بڑے وڈے براڈکاسٹر ساڈے ملک دے، ساڈے ملک دے بڑے وڈے شاعر، اور ہر 21 فروری دا دیہاڑ جیہڑا ہے، اوہنوں افضل ساحر ہی پوری طرح اوہنوں سنبھالدے اور اوہدا سارا پربندھ کرن دے وچ پورے دا پورا حصہ لیندے اور مائیک تے وی آپ ہی کھلو کے دہائی دیندے آ پوری طرح کہ کسے طرح من جاؤ یار اور ساڈی ماں بولی نوں نافذ کرو۔ افضل ساحر جی، کیا اسیں انج ریلی کر کے گھر نوں چلے جایا کرنا ڈھول وجا کے، یا سانوں کجھ ہور وی کرنا ہے؟ ساڈی انج تے نہیں منی جاندی۔ اوہ کہندے نیں کہ 1000 میل دا لما سفر اک چھوٹے جیہے قدم توں شروع ہوندا ہے۔ ایہہ ماؤ زے تنگ دی اک کہنی ہے۔ تے اسیں ایہہ قدم اج توں کوئی 30 سال پہلے میں اپنے طور تے میں کہواں گا کہ پٹیا سی۔ تے اس ویلے اسیں پنج ست دوست، اٹھ دوست، 20 دوست سڑک تے کھڑے ہو، پلے کارڈ لے کے کھڑدے ساں، آواز چکدے ساں۔ بہت تھوڑی سی، اودوں پنجابی دی گل کرنا مہنا بنیا ہویا سی تے کئی طرح دیاں، مطلب، روکاں سن۔ ہن ہولی ہولی اسیں ویکھدے آں اک دھارا بنی آ، اک لہر بنی آ۔ اسیں 3-3، 4-4 ہزار تک وی لوک اکٹھے ہوئے آں اور اس توں اگے وی ودھاں گے۔ اور ہن اسیں اج اس گل دا اک متا پکایا ہے اپنے پروگرام دے اخیر تے، جو اج اسیں ریلی 21 فروری 2020 چ کیتی ہے، اوہدے وچ کہ اسیں ہر 2 مہینے بعد، ہن 2 مہینے بعد تک اگر پنجاب سرکار ایہہ بل پاس نہیں کردی اور امپلیمنٹ نہیں کردی، اس نوں لاگو نہیں کردی پنجاب دے اندر بنیادی تعلیم مادری زبان وچ یا کم از کم اک سبجیکٹ، اک مضمون پہلی توں بی اے تک لازمی نہیں پڑھاندی، تے اسیں ایتھے لما دھرنا دیاں گے اور اونی دیر تک نہیں اٹھاں گے پنجاب اسمبلی دے سامنے، جنا چر تک، ہاں، پنجاب اسمبلی دے سامنے مال روڈ دے اتے ہوئے گا۔ اور ایہہ اونج دا دھرنا نہیں ہوئے گا، کیونکہ ایہہ ساڈی دھرتی ماں دا، ساڈی ماں دی بولی دا، ساڈے بچیاں دے مستقبل دا، اوہناں دی شعور دا، اوہناں دے علم دا، اوہناں دی ترقی دا ایہہ معاملہ ہے، مطالبہ ہے۔ اور اوہدے لئی اسیں اونی دیر تک نہیں اٹھاں گے اور مجبور کراں گے پنجاب دی ساری ریاست نوں، حکومت نوں کہ اوہ پنجاب دے اندر پنجابی بولی نوں لازمی طور تے ذریعہ تعلیم بنان۔ میرا اک نکا جیہا سوال تہاڈے نال ہور ہے کہ جدوں اسیں ریلی لے کے آنے آں تے سانوں پولیساں دیاں روکاں ٹوکاں بہت ساریاں ہوندیاں اے، سانوں اگانہہ نہیں ٹرن دیندے۔ مال روڈ تے انھے آ کے بہہ جاندے آ، اوہ 3-3، 4-4 دن نہیں اٹھدے اپنا مطالبہ منظور کروائے بنا۔ ایتھے لیڈی ہیلتھ ورکرز آ کے بہہ جاندیاں، اوہ اپنا مطالبہ پورا کروایاں بنا اٹھ کے ایتھوں نہیں جاندیاں۔ سانوں کی مری پئی ہوئی آ؟ اسیں کیوں اینے بزدل آں؟ اور اسیں کیوں گٹھے لگ کے، جے سانوں اوہ کہندے راہ بدل لو تے اسیں راہ بدل لینے؟ گل ایہہ وے کہ سانوں ایہہ وی پتہ ہے کہ ایتھے کس طرح منی جاندی ہے، کس طرح بھار اور زور دے نال اور کس طرح دے پکے پیریں احتجاج دے نال سرکاراں مندیاں نیں۔ لیکن ایہہ وے کہ ایہہ اسیں ویکھیا ہے کہ لیڈیز جیہڑیاں ہیلتھ وزٹر نیں، اوہناں دے مطالبے اور جو نابینا افراد ساڈے، اوہناں دے مطالبے وی ایہناں نے من کے مڑ کے فیر مکر گئے۔ دوواں دے نال ہی اوہ انکار ہویا۔ سو ایہہ وتیرا بنیا ہویا ہے سرکاراں دا کہ لوکاں نوں وقتی طور تے ڈسپرس کر لین گے، کوئی نہ کوئی وعدہ کر کے گل اگے تے پا دین گے۔ اوہناں لوکاں دے نال وی انج ہی ہو رہیا ہے۔ ایہہ سرکار دا وتیرا ہے۔ اسیں ہن کوشش کراں گے کہ ایہہ جیہڑا معاملہ ہے، جد تک اسیں اوہدے اتے پکے پیریں پہرا نہیں دیاں گے اور اسیں قانونی طور دے اتے وی ہور لوک وی، میڈیا نوں وی اور ہور پنجاب دیاں سیاسی پارٹیاں نوں وی اس سوال دے نال جوڑاں گے۔ اسیں اس دی تھوڑی سٹرینتھ نہیں، اسیں وڈی سٹرینتھ نال آواں گے تاں جو اوتھے کہی ہوئی گل، کیتا ہویا وعدہ، اوہ سرکار نوں اس تے پہرا دینا پئے گا۔ ساڈی اس طرح دی ویونت ہے، اس طرح the plan ہے اور انشاءاللہ اسیں ایہہ حق لے کے رہواں گے۔ پنجابی بولی پنجاب وچ ذریعہ تعلیم بن کے رہے گی اور ساڈے ویہندیاں ہی ضرور بنے گی۔ واہ۔